تھی سمجھ جاؤ گے علامہ زمخشری اپنی کتاب میں لکھتا ہے کہ اے تین شہزادیاں اس بادشاہ دیاں قیدی بن کے مدینے پاک وچ آ گئی ہیں جدو آئیاں حضرت عمر فاروق نو پتہ چلیا آپ نے فرمایا حضرت علی پاک نو پتہ چلیا دونوں کے درمیان گفتگو ہوئی حضرت عمر فاروق نے فرمایا پیارے علی جس طرح تیری مرضی ہے اس طرح میری مرضی ہے ویکھو جنہاں عداوت ہوے وہ مشورہ نہیں لیندا حضرت علی پاک دے کہن تے آپ دے فرمان تے عمر عمل کردا رہے سمجھ آ رہی ہے عمر فاروق یار ایک چھوٹی جی گل میں اور کر دے میرے ضمن موضوع وچ نہیں ہے از عمر فاروق رضی اللہ عنہ آپ دے کول کسے بندے نے آکھیا کہ اے مشورہ ہے تے اے کتھے مکے گا تے عمر فاروق نے فرمایا سامنے علی پاک انہیں ایسی گل کیتی نہ زیبا میں نہیں کر سکتا انہیں گل کیتی پیٹ دے متعلق حضرت عمر فاروق نے ایتھو چک لیا اور لانتیا بغیرتا تو اس علی دے بارے بک رہا ہے جڑا میرا بھی مولا ہے سارے مومناں دا مولا ہے علی دے بارے بک رہا ہے جن دے نال عداوت ہوے نا اون جناب والا بندہ اون دے متعلق خیر خواہ سمجھ آ گئی ہے حضرت عمر علی پاک نے فرمایا عمر فاروق اس طرح کرو ان تین شہزادیاں دا ایک دا نکاح جڑا ہے تسی اس طرح کرو ابو بکر صدیق دے بیٹے نال کرو ایک دا نکاح جڑا ہے اپنے بیٹے عبداللہ نال کر دیو ایک دا نکاح جڑا ہے امام حسین نال ہن سننا رشتہ داری کریم آقا نے جوانوں عمر فاروق نے فرمایا پیارے علی ٹھیک ہے آپ نے فرمایا اسی طرح ایک دا نکاح کر دیتا حضرت محمد ابو بکر دے بیٹے دوسرے دا نکاح حضرت عمر فاروق دا شہزادہ عبداللہ نے کر دیتا تیسری دا نکاح حضرت امام حسین نے کر چھڑیا جدوں نکاح تینوں دے ہو گئے جناب والا حضرت ابو بکر صدیق نو پوترا پیدا ہویا اس دا نام جناب والا رکھیا گیا قاسم بولو کی رکھا گیا ان دا نام کی رکھا گیا قاسم اچھا حضرت عمر فاروق نو پوتا پیدا ہویا ان دا نام رکھیا گیا سالم کی رکھا گیا یہ گلاں مولویاں تھوڑی ہیں سمجھ آ گئی ہے اس واسطے میں تھوڑی سٹڈی نال نویں تا کرنا تاکہ نویں گل تھوڑے گوش گزارش ہو عزیزو دوستو سالم عمر فاروق دا پوتا اور حضرت علی پاک نو پوتا ہویا ان دا نام زین العابدین اچھا یہ تین آپس کی بنے بولو خالہ زاد بھائی بنے کہ نہ بنے سمجھ آ چاچے سمجھ آ رہی ہے تے ہن جڑا مولوی آ کے عمر فاروق دا ابو بکر آپس جوڑ نہیں ہے اختلاف ہے یا انہاں تینوں دا چواں دا اختلاف ہے یاد رکھ لیں عزیزو دوستو میرے مصطفی دے دیوانے کسی دی گل تے عمل نہ کری قرآن پڑھ لویں رفقاء بینہم رحماء بینہم آپس وچ انہاں ساراں دا اتفاق ہے اور خلوص ہے سمجھ آ گئی ہے اختلاف نہیں ہے کریم آقا دیوانے کو پتا چل گیا حضرت ابو بکر صدیق آپ دا پوتا جڑا ہے حضرت عمر فاروق دا پوتا سالم جڑا ہے حضرت امام حسین دا شہزادہ یہ تینے آپس خالہ زاد بھائی لگدے نے